بسم اللہ الرحمن الرحیم الہاکم التکاثر حتی زرتم المقابر قال اللہ تبارک و تعالی منہا خلقناکم وفیہا نعیدکم ومنہا نخرجکم تارة اخرى۔ ہم سیر کو نکلے راستے کچھ ویران تھے، ہم سیر کو نکلے راستے کچھ ویران تھے، ان ویران راستوں میں قبرستان تھے، اور قبر پر پری ہڈیوں کے یہ بیان تھے۔ اے انسان ذرا سوچ کے چل، کبھی ہم بھی انسان تھے۔ کارگور تو ہاتھ دیاں انگلیاں تے، ہر ایک دے اندر فرق ضرور ہے، انج فرق ساری دنیا وچ، کوئی جابر تے کوئی مجبور تے کوئی ترسے تن دیاں کپڑیاں نو، تے کوئی کھا کھا کے مغرور۔ ایک گل یاد رکھنا سمندری والیو، ہر ایک نے مرنا ضرور ہے۔ حضرات، ہر قسم دی حمد و ثنا، تعریفات، کبریائی، برہائی، یکتائی، تنہائی، وحدانیت، الوہیت، ساری کائنات دے بادشاہ، شہنشاہ دستگیر، علی کل شیء قدیر، فعال لما یرید، نحن اقرب الیہ من حبل الورید، واللہ المستعان علی ما تصفون، انہ علیم بذات الصدور۔ دلان دے راز جانن والی او اللہ دی ذات ہے، جس بادشاہ نے سانو اپنے گھر دے اندر جمع فرمایا۔ اللہ ساڈا سب دا اونا بیٹھنا سننا سنانا خالصتاً اپنے دربار اندر قبول فرمائے، آکھو آمین۔ حضرات، آج دی خطبہ جمعہ دے اندر میرے بھائیاں نے میرے ذمہ جو عنوان لگایا ہے، میں اس حوالے نال چند معروضات تو صحباب دیاں چولیاں دی زینت بنانا چاہنا۔ یاد رکھیا جی، دنیا دے ہر مسئلے دے اندر اختلاف ہو سکتا ہے، موت دے معاملے اندر کوئی بھی اختلاف نہیں کرتا، چاہے وہ مسلمان ہوئے غیر مسلم ہوئے، ہر انسان تے موت دی کری آ کے رہنی ہے، اور قبر دے اندر ہر انسان نے جا کے رہنا ہے۔ اللہ پاک نے قرآن اندر اس باب دا ذکر فرمایا، 30واں پارہ سورۃ تکاثر، فرمایا الہاکم التکاثر حتی زرتم المقابر کلا سوف تعلمون
ثم کلا سوف تعلمون، فرمایا انسان غفلت دے اندر مال کٹھا کرن دے اندر لگا، ایک چیز آ گئی دوسری دی خواہش، ایک گاڑی لے کے بڑی دی خواہش، کوٹھی لے کے بنگلے دی خواہش، فرمایا کہ حتیٰ کہ انسان پیسے دی حوث دے اندر چلدا چلدا قبر دے اندر ٹر جاندا ہے، قبر دی جڑی مٹی ہے او ہی انسان دا پیٹ بھر سکدی ہے، دنیا دے پیسے تو بندہ رج سکدا نہیں۔ دوسرے مقام تے اللہ پاک نے اس باب دا ذکر فرمایا جیڑا بندہ، کئی بندے کہندے نے حضرت جی قبر دا عذاب پتہ نہیں ہونا ہے کہ نہیں ہونا، موت تے برحق کے نبی علیہ السلام دے سینے تے اللہ نے قرآن نازل فرمایا ہاکا بی آلی فرعون سوء العذاب، جڑے فرعون اور او دے ساتھی نے صبح و شام اونا تے آگ پیش کیتی جاندی ہے۔ ایک قرآن دا ترجمہ ہجے بھی جتھے وہ لیٹے نے او قبر دے عذاب دے اندر مبتلا نے، فرمایا جدو مر جان گے انہاں نو آخرت دے اندر بھی عذاب شدید عذاب دے اندر مبتلا کر دیتا جائے گا۔ عذاب قبر برحق ہے، انسان گناہگار جدو قبر دے اندر جائے گا، اے ہر ایک دے نال اے معاملہ پیش آن والا ہے۔ دعا کرو اللہ سانو عذاب قبر تو سانو ساریاں محفوظ فرمائے۔ حضرات بارشاں ہو رہیاں نے، کئی بندیاں نو موت ہوندی ہے لیکن قبر بھی نصیب نہیں جی ہوندی۔ دعا کرو اللہ ساڈا خاتمہ ایمان تے فرمائے، حادثے والی، ایکسیڈنٹ والی، روڑ کے مر جان والی موت تو سانو ساریاں نو اللہ محفوظ فرمائے۔ بڑی محبت نال ہمہ تنگوش ہو کے بیٹھنا، میری دعائے اللہ میں جو کچھ بیان کرا میرے سمیت اللہ سانو ساریاں نو عمل عزیزان من آمریا مسلمان ویرا، رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ، ایک باری پھر کہہ دیو صلی اللہ علیہ وسلم دے۔ اللہ نے سینے تے قرآن نازل فرمایا، آکھیا منہا خلقناکم وفیہا نعیدکم ومنہا نخرجکم تارۃ اخری۔ فرمایا اسا انسانوں مٹی چوں بنایا، ایک دن آنا مٹی دے اندر ٹر جانا، پھر ایک دن آنا مٹی چوں اسا کھڑیا کر لینا میں۔ وہ انسان بنیا مٹی دا تے پھر کعبہ اپنے آپ تے مان کرنا میں۔ سپیکر سیٹ کر دیو، فرمایا اسا مٹی چوں بنایا، مٹی اندر جانا تے رب نے مٹی چوں اٹھا لینا میں۔ وہ مٹی تیری زندگی بندیا تے مٹی موت دا گھنا، مٹی تیری ہی زندگی بندیا تے مٹی موت دا گھنا۔ مٹی تو انمول پاویں تے مٹی مول نہیں پینا، آخر مٹیو مٹی ہو کے تے وچ مٹی دے رہنا۔ فرمایا منہا خلقناکم وفیہا نعیدکم ومنہا نخرجکم تارۃ اخری۔ فرمایا اے تین جملے انسان واسطے، کوئی مزیر تے تین جملے او دے
واسطے، کوئی وزیر اعظم تین جملے او دے واسطے، کوئی مشیر بڑے تو بڑے عہدے تے منصب، اے تین جملے ہر بندے واسطے، اعلیٰ ادنا امیر غریب۔ فرمایا وَمِنْ مِنْهَا خَلَقْنَاكُمْ، اسا مٹی چوں پیدا کیتا ہے، مٹی اندر جانا تے رب نے مٹی چوں اٹھا لینا، اے جننے بیٹھے آنا اے سب مٹی دیاں ٹیریاں نے، ایک دن اسا اپنی آخرت والی منزل قبر دے اندر جا کے رہنا، موت دا پیغام آ کے رہنا میں میرے ابیرہ کوئی نہیں جے بچیا ایسا دنیا دے اندر موت دیاں سختیاں دے کولوں ہر انسان تے موت دا پیغام آیا، ہر انسان نے موت دیاں تنگیاں دے اندر کیا موت نہ موت جڑی ہے اپنا تعارف خود کرواری آندی ہے، موت نام ہے کہندے میرا تے جس گھر قدم ٹکاواں، موت نام ہے کہندے میرا تے جس گھر قدم ٹکاواں، دکھ درداں دی بارش پاواں تے خوشیاں خاک ملاواں، موسیٰ جے پیغمبر میں تو تے ایک پل بھی مولت نہ پائی، موسیٰ جے پیغمبر میں تو ایک پل بھی مولت نہ پائی، آسا چھوڑ ہے آسا ٹریا تے چیز نہ کوئی اٹھائی، تے خوشیاں خاک رستم جے بہادر لکھاں تے میں پونی وانگ مروڑے، میں لقمہ کر لقمان جیان دی تے حکمت مان توڑے، موت آندھی ہے جس گھر دے اندر میں آواں میں نہیں ویندی کہ باپ نو بیٹے دی لوڑے، ماں نو بیٹی دی لوڑے، سہارا کوئی نہیں، اگر بھڑا ٹر گیا ایک گھر ویران ہو جائے گا، جتھے جدا ٹائم لکھ دیتا گیا اتھے آ کے رہنا ہے، اگا پیچھا نہیں ہو سکتا۔ بڑی محبت نال سنیا دے درہ موت دا اونا اے اللہ پاک دا مقرر کردہ وقت ہے، جنی دیر رہنا ایک دن موت دا پیغامان اگلی گل سننا، عزیزان من آمیریا مسلمان ویرا اس بات والگور کرنا توجہ کرنا دارا، اللہ پاک نے قرآن اندر ذکر فرمایا کل نفس ذائقۃ الموت، ہر انسان تے موت دا پیغام کے رہنا میں، ہر انسان نے قبر اندر جانا تے اس قبر دے وچوں کوئی نہیں جے بچ سکدا، تہاڈی تے میری ماں سیدہ امی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ سوال کر دیا نے، اللہ دے پاک نبی دی مینوں عذاب قبر دے بارے دسونا، عذاب قبر ہوئے گا قبر دے اندر، میرے پاک پیغمبر علیہ السلام فرمان دینے ان عذاب القبر حق، فرمایا میری ہو میرا عذاب قبر حق بے نماز بندے نو ہوئے گا، اللہ دے نام فرمان نو ہوئے گا۔ آج لوگ کئی دن حضرت جی ایتے دسونا دنیا دے اندر بھی عذاب اللہ دیندہ، آخرت دے اندر بھی عذاب ہوئے گا، آخرت دے اندر تے حساب و کتاب ہونا تے دنیا تے عذاب کمیں ہو سکدا وے، اور کئی نہیں جے من دے اے دنیا تے جیڑا عذاب ہونا وے، میں ایدی مثال
مثال دینا مسلمانوں جدو پولیس والے کسے مجرم نو پھڑ لیندے نے جاندیاں بھی مار دینے لے جا کے بھی مار دینے تے انہوں جیل خانیاں دے اندر بند کیتا جاندا وے اے مار پئیے اے مجرم زانی اے مجرم شرابی دنیا تے ظلم کرن والا وے اسی طرح فرمایا سی دنیا تے بھی قبر اندر سزا دینے تے آخرت دے اندر بھی اساں دردناک اس بندے نو عذاب دیوانگے میرے آقا علیہ السلام فرما دینے فرمایا جدو بندہ مر جاندہ وے جدو قبر دے اندر ٹر جاندہ او دے حالات سنیا دے میرے ابیرہ زندگی گزر رہی ہے تے ایک دن مسجدہ دے اندر اعلان ہو گیا اے فلاں بندہ دنیا تو ٹر گیا وے اے نوجوانوں آج آسانہ ہو دیا نے تے بندہ پرواہ نہیں جے کردہ کاری جی ویکھی جائے گی نماز دی کیڑی گل اساں ویکھ لوانگے قیامت نو کی ہوئے گا اے نانا مسلمانہ اے الفاظ نہ کیا کر ویکھی جائے گی کی ہوئے گا جدو آسمانہ دے فرشتے تیرے چہرے تے تھپڑ مار دے ہو منگے اے کی کہیں گا ویکھی جائے گی جو ہوئے گی اے نانا مسلمانہ اے رب دا فیصلہ ایک دن اٹال ہون والا اے بے فکری دی زندگی گزارن والے اندہ دنیا تے بڑی عزت اے ویکھی جائے گی قبر دی کیڑی گل اے نانا ہر کام دے اندر اے یار ساتھ دین دے دے قبر اندر تیرے نال تیرے باپ نے نہیں جانا قبر اندر تیرے نال تیرے ویر نے نہیں جانا قبر اندر تیرے نال تیری بیوی نے نہیں جانا اے قبر 5 دفعہ نوجوانوں 5 دفعہ روز آواز دین دیئے اے بندیا میرے اندر بڑا اندھیرا وے نیکیاں لے کے آمیں میرے اندر بڑی دہشت اپنی تیاری کر کے آمیں میرے اندر بڑی وحشت اپنی تیاری کر کے آمیں میرے اندر بڑی گرمی ایسی کوئی نہیں اپنے امال ٹھنڈے نال لے کے آمیں اے قبر 5 دفعہ پکار دیئے تے میرے ویران تے نوجواناں نو پرواہ کوئی نہیں اے دن بھی موبائل اندر بے حیائی دے اندر رات بھی بے حیائی دے اندر اے سارا دن موبائل تے غلط استعمال کرنے والے یاد رکھی قبر ایک ایسی مندل جدے اندر تینو ساریاں نو لے جایا جانا میں میرے ابیرہ سنیا جے میرے آقا فرمان دینے جدو بندے دی موت دا وقت آ جاندہ وے تے آسمان دے جڑے فرشتے ہوندے نے اے آسمانہ تو جہنم غلط بندہ گناہگار بندہ رب دا نافرمان بندہ زانی بدکار شراب نوشی کرنا والا بندہ اے دیتے جدو موت دا پیغام آمدہ وے تے فرشتے جہنم دے اندروں ایک ٹاٹ لے کے آمدے نے اس بدبخت دی جڑی روح ہے نا میرے آقا فرمان دینے اے یارا کنی دیر ہو گیا گناہ کر دیا کدی سوچے آئی ایسا رب دے سامنے پیش ہونا اے قادیاں چودر پونا تے آکڑا ایک مٹی دا قطرہ ایک پانی دے قطرے جو رب نے پیدا کیتا وے اے ساڑھے برگے نوجوان آج قبران دے اندر پینے بارشاں ہو رہی آنے تے قبران ڈوب گئیاں تے نوجواناں دیاں بڑا کر کے ٹھریا کر دے سن اے بڑے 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 بول میرا ایم پی ایف تلک والا میرا وزیر اعظم تلک والا میرے بڑے میرا کوئی کچھ نہیں کر سکتا آج قبران ڈوب گئیاں تے کوئی بیٹی پان واسطے بھی نہیں جے ہوندہ اے 100 سال بعد اساں قبر دے نیچے ہونا امالی کام ہونے نے اے پیچھے 100 سال گزرے تے ساڑھے بڑے ٹر کے اسامیم جا کے رہنا اللہ پاک دیا نافرمانیاں چھاڑ دے اے ٹاٹ لے کے ہوندے نے تے اس بدبخت دی روح میرے آقا فرمان دینے انج کڑی جام دیئے نا جدو جسم دے اندروں تے رب دا قرآن کہہ رہے آوے انج کڑی جام دیئے جڑا بندہ بند ہوندہ جوے 4 دار
چار دار کنڈیاں اوپر چادر پا کے کھینچی جاندی ہے اس بدبخت دی روح جیڑی ہے لیرا لیرا ہو جاندی جے جڑا بندہ گناہگار ہوندا وے میرے آقا فرماندے نے رب دا قرآن کہہ رہا وے کلا اذا بلغت التراقیا وقیل من راک وظن انہ الفراق والتفت الساق بساق فرمایا اس بدبخت دی روح جڑی ہے حلق دے اندر پھس جاندی ہے اے تڑف دا کئی بندے ہاسپٹل اندر آخری ویلے بڑا تڑف دے ہوئے نظر آندے جے اے ڈاکٹر بیہوشی والا انجیکشن بھی لا دیندے نے تے کئی بندے مردے ہوئے نظر آندے نے میرے عبیرہ فرمایا ایسے گناہگار بے نماز دی روح جڑی ہے حلق دے اندر پھس جاندی ہے اے تڑف دے انہوں سارے نظر آندے نے لیکن اے دی مدد کرنے والا کوئی نہیں ہوندا ڈاکٹر جواب دے دے جے حکیم پیچھا چھڑ دے جے بڑے بڑے طبیب ہٹ جاندے جے انہوں لے جاؤ دی موت بڑی سخت دے دی موت حلق دے اندر پھسی ہوئی ہے میرے آقا فرمان دے نے اے لوگوں میں تو انہوں کوئی قصہ نہیں سنا رہا قرآن دے ایسا دے علاقے نارنگ منڈی دے علاقے دے اندر ایک بندے دی روح حلق دے اندر پھسی ہوئی ہے اے تڑف رہا تے تڑف تڑف کے کہہ رہا وے بنو ہر جگہ تے ساپ نظر پہ آؤندے نے ازدہا ورگے نظر پہ آمدے نے اے گناہگار نو اللہ دنیا تے وکھا دیندا نے میرے آقا فرمان دے نے اے دی روح نو جدوں کڈ لیا جاندا تے آسمان تے لے جایا جاندا وے تے آسمان دے جڑے فرشتے نے اے دروازہ نہیں جے کھول دے دروازہ نہیں جے کھول دے اج دنیا اندر جڑا گناہگار ہوندا وے او کئی شراب پین والیاں نو شرابی کے جاندا وے اے زانیاں نو زانی کیا جاندا وے اسی طرح اے دے نام پکارے جان گے جدو آسمانہ تے روح نو لے جایا جائے گا تے آسمان دے فرشتے کہن گے اے فرشتے ہو اے کس بدبخت دی روح لے کے آئے ہو انہیں ساڑھے آسمان گندے کر دیتے نے اتنی زیادہ ادھی بدبو آ رہی ہے اے یارا کوئی گل نہیں آج وقت کر لے شراب نوشیاں تینوں دو پتہ لگے گا جدو تیری روح حلق دے اندر پھس جائے گی آج کر لے مسلمانہ دیاں بیٹیاں نہ زناکاریاں تینوں دو پتہ لگے گا جڑی تیری روح حلق دے اندر پھس جائے گی بے بس ہو جائیں گا پیسہ کام نہیں تیرے آئے گا بروئیں گا تیری چیخاں سنن والا کوئی نہیں ہوئے گا آج کر لے یارہ نال پالٹیاں آج کر لے یاران دے نال گانے سن لیتے شراب نوشیاں آج بار جا سیلمیاں دے اندر تینوں دو پتہ لگے گا جدو منکر نکیر تیرے چہرے تے تھپر مار دے ہو منگے تینوں دو یاد آئے گا آئے کاش میں آزانہ سن کے مسجداں دے اندر جاندہ آئے کاش میں رب دیاں نا فرمانیاں نہ کردہ آئے کاش میں ٹک ٹوک تے بے حیاں نہ ویندا آئے کاش میں ٹک ٹوک تے غیر محرم عورتاں دا ڈانس نہ ویندا تیری جدو روح حلق دے اندر پھس جائے گی تیرا سارا منظر تینوں یاد آئے گا آج آمدہ حضرت جی اے مولویاں دا کام میں ڈرا دینا نانا میرا ویر حضرت مولا علی فرمان دینے بندے دا سب تو زیادہ یار خیر خواہ او ہوندہ جے جڑا جہنم تو اپنے یار نو بچاندہ جے یارا او یار او نو بنا جڑا تینوں نماز دی دعوت دیندہ وے اللہ دی قسم بابو زو ممبر تے کھڑا ماں میں کوئی اپنی تقریر نو چار چان نہیں جلانا چاندہ اے جوانیاں حسن تے اے نبی یوسف تے بھی آیا سینا تے بند کمرے دے اندر نبی یوسف نے سب کو جو موجود سی لیکن رب کو لونڈا
کر دیا نا فرمانی نہیں کیتی رب دی اے خوبصورت عورت بند کمرے اوتھے آن والا بھی کوئی نہیں تے اے زلیخا پتہ کی آمدی ہے اے ترجمہ سنی آمدی ہے کہے زلیخا یوسف میاں تے تیرے دند چنبیلی کلیاں کہے یوسف زلیخا تائیں ہزارہ کلیاں مٹی اندر رلیاں کہے زلیخا یوسف میاں تے سانو پیار تواڈا کہے یوسف زلیخا تائیں تے سانو پیار اللہ دا یوسف نو بار بار کیا جا رہا ہے یوسف فرماندے نے جان جا سکتی ہے میں برائی کر سکدا نہیں اج دے دور اندر جڑا بندہ بے حیائی تو برائی تو زناکاری تو بچ جاندا ہے اللہ پاک دنیا تے بھی عزت دے اندازے آخرت دے اندر بھی اللہ عزت دے تاج پہنا دے گا اس صداب دا میلہ نہیں دے 4 دن کے ہیں یہ رنگ و گل اور حقیقت میں خار ہے دنیا ایک پل میں ادھر سے ادھر موت کا انتظار ہے دنیا اجڑیاں تینوں رنگینیاں نظر ہوندیاں نے بڑے بڑے بادشاہ عیاش آئے دن رات نمیاں تو نمیاں لڑکیاں دے نال رات گزارن والے اج قبراں دے اندر پے نے جنہاں نال ہزاراں گن مین باڈی گارڈ موجود سن اج قبراں ٹہ گئیاں انہاں نو پوچھن والا کوئی نہیں کادا مان کرنا ہے اپنے آپ نو بڑا چودھری سمجھنا ہے ہر پنڈ دے اندر اسی اے ہفتے دے اندر تقریباً 100 پنڈ دے اندر گیا اے دم دے سلسلے اندر میں وگنا یار ہر جگہ تے انی دنیا تے کادا مان اسی کرنے ایک تو بندہ ایک بات دے کوئی شیر ہے کوئی سوا شیر ہے ہر بندہ دنیا تے موجود ہے ہر رنگ دا موجود ہے ہر کلر دا موجود ہے اللہ پاک نے چند دنوں واسطے بھیجے ہے نبی علیہ السلام نے فرمایا قیامت نو بندہ جدو اللہ ساری دنیا دا او دا نامہ عمال سدھا کرے گا وہ پتہ کی کہے گا اللہ میں تے 2 منٹ تھوڑی دیری دنیا تے رہا ایڈی لمبی زندگی تے میں نہیں گزاری اتنے بڑے رجسٹر میرے غلاماں دے میں تے تھوڑی دیر دنیا تے رہا انہوں اے پتہ نہیں لگے گا کہ دنیا آن جاؤں دا میلہ ہے صدا کسے نے نہیں رہنا صدا نہ باغی بل بل بولے صدا نہ باغ بہاراں اے چند کڑیاں اور جڑا بندہ گناہگار ہوندا او دی موت نکل گئی روح نکل جاندی ہے آسمان تے لجائی جاندی ہے سننا درا عزیزان من میرا مسلمان میرا اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے اے گناہگار دی روح لجائی جاندی ہے تے آسمان دے اندر جدوں اوپر لجائی جاندی ہے نا تے آسمان دے فرشتے کہندے نے اے لے جاؤ اس بدبخت گندی روح نو لے جاؤ میرے ابیرا تے آسمان نام دے فرشتے اے بار بار اے کہندے نے یا ایوہ الناس اے گل سنیا مجھے بڑی محبت نال فرمایا آسمان نام دے جڑے فرشتے نے تے آندے نے لے جاؤ اس بدبخت روح نو لے جاؤ انہوں دنہانو تے دور کر دیو نا اللہ دا حکم آئے گا آسمانہ تو فرمایا اس بدبخت روح نو سجین دے اندر کر دے وہ سجین ایک ایسی جگہ وے جتھے اللہ دے باغی تے نا فرمانا دیا روحانو قید کر دیتا جاندہ وے ایدی روح نو قید کر دیتا گیا اے دنیا تے تڑف دیتے روندہ وے منو قبر دے اندر لے کے نام جایا جے اے قبر دے اندر نہ لے کے جایا جے
اینو اپنا انجام نظر آ رہا وے، اینو اپنا انتقام نظر آ رہا۔ ماری جان والی میری بہن آج منو کلیاں چھڑ کے جا رہی ہے، اے مٹی میں دبا کے چل دیے دنیا، نہ دعا نہ سلام، پتہ نہیں کیا ہو گیا ہے، پل بھر میں زمانے کو کسی کے منہ سے نہ نکلا میرے دفن کے وقت اس پہ مٹی نہ ڈالو، یہ نہائے ہوئے ہیں۔ اے محبتاں بدل گئیاں، پیار بدل گئے مسلمانوں، اے جڑے آمدے سی مرانگے نال تیرے، آج او نامی بازیاں اور زیادہ مٹی تیری قبر تے پا کے آ جانا میں، آج یاراں پیچھے لگ کے رب دیاں نافرمانیاں کرن والے آؤ، اے گل سنیاں دے کئی یار کہیں دینے، اے تیرے نال جیواں گے تیرے نال مرانگے، اے جڑے آندے سی مرانگے اے نال تیرے، آج او نامی بازیاں ہاریاں نے، اے جڑے ترس دے سی دن راتی دیدنو، اے پنچھی اڑ گے مار اڈاریاں نے، اے قبر اندر کسے تیرے یار نے نہیں جانا، اے قبر اندر تیرے کسے بیلی نے نہیں جانا، فرمایا اے قبر دے اندر چلا گیا وے، اے دے اوپر مٹھیاں پا دیتیاں گئیاں نے، اللہ دے پاک پیغمبر فرمان دینے، فرمایا سنیاں ادھر آؤ، آقا فرمان دینے، اور اکثر میرے نبی صحابانوں کیا کر دے سن، میرے صحابہ قبرستان دے اندر جایا کرو تاکہ تانوں موت یاد روے۔ میرے آقا ایک دن قبرستان دے اندر آئے نے، جنازہ پڑھان واسطے مرشد پاک آئے نے، میرے نبی ایک قبر تے بیٹھ جاندے نے، آقا روئی جاندے نے، صحابہ کہندے نے آنسواں دی وجہ تو نبی پاک دے قریب جڑی مٹی پئیے اور تار ہو جانا پیشاو بیت الخلا دے اندر جانا میں نہ، اینا گلتیاں دے کولوں بچ جایا کر، تے دوسرا بندہ ہووے۔ آقا فرمان دینے چگلیاں کرنا والا، ادھر دی گل ادھر کرنا والا، ادھر دی گل ادھر کر کے لڑائیاں پوان والا، کئی بندیاں بڑا مزہ ہوندا دے، ادھر دی گل ادھر کر کے کرام دے کر برباد کر کے رکھ دیندے نے، اے کرام دے اندر فتنہ فساد پا کے رکھ دیندے نے۔ میرے عبیرہ سنیاں جدر آؤ، میرے آقا علیہ السلام فرمان دینے، جدو بندہ قبر دے اندر چلا گیا، فرمایا توجہ قرآن سننا، فرمایا فجاءتہم ملکان اسودان، فرمایا قبر دے اندر دو منکر تے نکیر آ جاندے نے، اے آکے انہاں دا رنگ سیاہ ہوندا وے، انہاں دے دند بڑے بڑے ہوندے نے، تے آکے آمدے نے من رب کا، اے دس تیرا رب کون ہے، اے دنیا تے نافرمان بندہ رو پوے گا، اے دنیا دا زناکار بندہ رو پوے گا، اے دنیا تے سود دا مال کھان والا، اے لوگاں دیاں زندگیاں دے نال کھیڈن والا بد کردار بندہ رو پوے گا، او کہے گا ہاں ہاں لا حاضری، اے منو نہیں جے پتا اللہ کون ہے، فرمایا من نبیوں کا، تیرا نبی کون ہے، کہے گا ہاں ہاں اللہ حاضری منو نہیں جے پتا، اے جدو سوال ہونگے ایک فرشتے دے ہاتھ دے اندر ایک لوہے دی گرز ہوئے گی، اے دے کرنا دے اینا دوما کرنا دے درمیان اندر اے مارے گا، اے ظالم تڑفے گا قبر دے اندر، اے پہلا دن دے قبر دے اندر اے طرف اٹھے گا، ہائے منو میرے غلامان دی سزا مل رہی ہے، رو رو کے پکارے گا، رو رو کے تڑفے گا تے روئے گا، میرے عبیرہ میرے آقا علیہ السلام فرمان دینے، جدو کفن پہنا کے
انہوں قبر دے اندر چھڑیا جائے گا ہو کے مجبور آخر پھٹرے تے پایا ہے ہو کے مجبور آخر پھٹرے تے پایا ہے لے او اتار لو کپڑے اس دے آپ سنایا ہے کسے دا دل اندر کسے دے دل اندر رحم نہیں آیا ہے پھر کو شاک تاؤں تائیں ہو کے مجبور گل وچ کفنی چا پائی اللہ او ویرا تیری اے ہوئی کمائی چھوڑ کے چلے تیرے بہنام تے بھائی کسے بھی خیال کی نہیں ہن آخن زیارت کر لو آخری بار جے دیر نہ کریو اس دی قبر تیار جے ویکھتے آئے اس نو دوست تے یار جے ویکھن او پیارے پیارے تائیں حضرات میرے آقا علیہ السلام فرمان دینے جگام دے پیر محمد صلی اللہ علیہ وسلم فرمان دینے اے قبر دے اندر ایسے بندے نو اتار دیتا گیا وے آسمان دے مقرر کردہ فرشتے آئے نے اس ظالم نو عذاب قبر شروع ہون لگا وے آسمان دے رب دا پیغام آیا فرمایا اے میرے او فرشتے ہو اس ظالم نو جنت دی کھڑکی دکھاؤ نا پر آقا فرمان دینے اے جنت دی کھڑکی نو کھول دیتا جائے گا اور جدو کھڑکی کھول جاوے گی اے سمندری دے نوجوانوں او دے واسطے کھلنی جڑا بندہ اللہ چھے عمال کر داوے فرمایا اے بدبختنو اور جدو جنت دی ہوا آئے گی اے خوش ہو جاوے گا بعد دے اندر آسمانہ تو آواز ہون دیئے اس ظالم نو اے دا ٹھکانہ دکھا دیتا جاوے اے جدو جہنم دی کھڑکی کھول جان دیئے اے بے ایمان تے کھول دیجے نا فرمان تے کھول دیجے رب دے باغی تے کھول دیجے اے سونگ سنن والے تے جہنم دی کھڑکی کھول دیجے اے گانے تے ڈانس کرن والے تے اے جہنم دیاں کھڑکیاں کھول دیاں نے اے بے نماز بندے تے کھول دیے اے بد کردار بندے تے کھول دیے جہنم دی کھڑکی اے روئے گا تے تڑفے گا میرے آقا فرمان دینے جدو جہنم دی کھڑکی کھول دیتی جائے گی اے دے عمال سامنے آنگے ایک بندہ بد صورت دے سامنے آوے گا ایک آوے گا اے ظالم تو کون ہے اے ویخ میں میرے واسطے جہنم دی کھڑکی کھول گئی ہے ایک آوے گا میں شراب پیاں تو شراب پیا کردہ سامنے تیرا عمال ایک آوے گا میں زانیاں تیرا عمال جڑا تو دنیا تے کھردارے آویں ایک قبر دے اندر تڑفدہ ہوئے گا اے دے عمال دے سامنے آ جانگے اور میرے آقا علیہ السلام فرمان دینے اللہ سونیا میرے بندے امتی بندیانو عذاب قبر تو بچا لویں اگر میرے آقا فرمان دینے تو سی عذاب قبر دیاں آوازاں سن لونا کہ مردیانو کتنا دردناک عذاب ہونداوے اللہ دے باغیانو کتنا اے قتل عام کرن والیانو اے گناہگارانو کتنا عذاب ہونداوے آقا فرمان دینے اگر تو سی سن لو تے اپنے مردیانو دفن کرنا ہی چھوڑ دے وہ عذاب قبر دیاں آوازاں سن لو حضرات تھی بسنی آقا فرمان دینے جیڑا بندہ گناہگار ہوندہ اے تے ایک سیر تے ہویا ایک جنادہ آ رہے آوے اے مسلمانوں جنادہ اے میرے نبی دا غلام سعد
بن معاذ رضی اللہ عذاب قبر سنیا دے میرے آقا دا غلام جنازہ اٹھیا وے قبرستان دی طرف جنازہ جا رہا تے میرے نبی اپنے پاؤں تے پہ چل دینے اڈیاں زمین تے نہیں لائیاں اڈیاں زمین تے نہیں پیاں لگ دیاں انج میرے آقا چل رہے نے صحابہ دیو فرمایا میرے ساتھ جنازے دے اندر آسمانہ تو فرشتے بھی جنازہ پڑھن آئے نے جدو قبر دے اندر اتاریا گیا وے حضرت سعد بن معاذ رضی اللہ تعالی عنہ نو قبر نے اینا کٹیا وے ہڈیاں ٹوٹ گئیاں میرے آقا فرماندے نے اللہم انا عذاب القبر اللہ ایسا میرے ساتھ عذاب قبر تو محفوظ کر لے عذاب قبر اتنے عظیم لوگ نے ایک غلطی زندگی دے اندر ہوئی ہے نوجوانوں آ جاؤ آج بھی واپس آ جاؤ پلیا رایاؤ جڑے راتوں ٹرے آئے اور راہ نہیں ہو آدنوں سیدھا راہ دساں کدی ہو سب تو گمراہ نہیں ہو جس رستے تے تو پیا چڑھنا اور رستہ ٹھیک نہیں ہجے بھی موقع آ جاؤ اے بندے آ جہان اتے کرینا گمانے ہوئے اے بندے آ جہان اتے کرینا گمانے ہوئے صدا نہیں رہنا تھے کسے انسان ہوئے صدا نہیں رہنا تھے کسے انسان ہوئے بڑے بڑے راجیانوں اے موت نے نہ چھوڑیا جدے اتے دل آیا اوہ بھول توڑیا ہرے برے باغ کئی ہو گئے ویران ہوئے اے بندے آ جہان اتے کرینا گمان ہوئے صدا نہیں رہنا تھے کسے انسان ہوئے فرمایا اس گناہگار بندے نو قبر دے اندر جدو دفن کر دیتا جاندا قیامت تک ایک قبر دے اندر تڑفدا رہے گا 4 دن یا 5 دن دی اے زندگی یہ رب نے دیتی یا اللہ پاک دے حکم تے چل جا رسول اللہ دے حکم تے چل جا تاکہ تیری اگلی منزل آسان ہو جاوے گی اگلی منزل بڑی اوکھی کاٹی ہے میرے نبی دا ایک غلام ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے آخری وقت دے اندر کہن لگے اے میرے پتا پیا اچھی اچھی آواز نہ رونا ہاں کہ مینوں اج زندگی اندر اپنی اگلی زندگی یاد آ گئی اگلا سفر لمبا ابو ہریرہ نبی دا غلام پیا روندا اوے جڑا صحابی ہو کے جنہاں دی جیب اندر رب نے جنت دے ٹکٹ رکھے نے او رب نو اگلی زندگی نو یاد کر کے آنسو بہاندے رہے تے دن رات رب دیاں نافرمانیاں بغاوتاں کر کے کس بندے دی تنہائی پا کے ساڈا تے موبائل پاک نہیں ایڈی بد بختی والی بد نصیبی والی زندگی گزارنے کیڑا بندہ جڑا اس مجلس اندر لاکھ کھول کے کسی نو موبائل بخان جوگا ہوئے 60 سال زندگی دیاں بہاراں گزارن والیا تیری زندگی اندر ایک سجدہ ہے جڑا 20-25 منٹ دا تو سجدہ رب نو کیتا ہوئے اللہ اس سجدے دی وجہ تو معاف کر دے وے کیڑا بندہ جدی تنہائی پا کے کیڑا بندہ جڑا رب نو تنہا ہو کے ناراض نہیں کردا اے دنیا دیاں رونقاں اے دنیا دیاں بڑیاں بڑیاں خوبصورتیاں اے بڑے بڑے آئے ویکھ کے ٹر گیا جے قبر دے اندر اے وزیر اعظم جنوں ملن واسطے ٹائم لیا جاندا جنرل ضیاء الحق دی قبر میں ویکھی اوپر کتے بیٹھے ہوئے نے قبراں دا اے حال ہو چکیا ہے کادا مان کرنا رب کائنات نے تینوں بار
بار بار سمجھایا منہا خلقناکم، اے مٹی چو پیدا کیتا ہے، بار بار رب دس رہا تیری اوقات مٹی ہے، اے اکڑ کے چلن والیا تیری اوقات مٹی ہے۔ اے لوگانوں اوہدہ ہاتھ دے اندر آیا، کسے اوہدے تے فیض ہو کے لوگانوں تمکیاں دینا ہے، لوگاں دا مال حراب کرنا ہے، لوگاں دیاں جائیداداں تے قبضے کرنا ہے۔ اے بڑے بڑے قبضہ گروپ والے قبراں دے اندر بھیجے، آج کوئی نہیں پوچھدا آ کے۔ میں سوشل میڈیا تے چند دن پہلے ویکھیا ایک بندہ روز ایک بندے دی قبر تے آ کے کہندا ہے اے میری زمیناں واپس کر، بار بار ہوندا ہے۔ کسے انٹرویو والے نے کہا کی گل ہے، آندا ہے تے اوہدا بڑا وڈا سی، اے طاقتور سی، اے دے تھلے ہزاراں بندے کام کردے سن، اینے نجائز میرے پلاٹ تے قبضہ کیتا، میں ایدی قبر تے آ کے سوال کرنا دے میری زمیناں واپس۔ اے انج دی موت نہ مری کہ دنیا والے شکرانے دے نفل پڑھن، چنگا ہو گیا گندا بندہ مگروں لت گیا، چنگا زانی ساڈے جس محلے اندر زانی ہوندا ہے سب نو پتہ ہوندا ہے، اور رب دا شکر ادا کریا کر کہ اج ساڈے چہریاں تے ساڈے گناہ نہیں لکھے جاندے۔ کوئی بندہ کسے نو منہ وکھان دے قابل نہ رہندا۔ اے زندگی آپا یا کدی مان نہ کری اپنی شاماں تے، کدی مان نہ کری اپنے حسن تے، کدی مان نہ کری اپنے 6 فٹ قد تے۔ کادا مان ہے جدو رب نے مٹی چو پیدا کیتا ہے، منہا خلقناکم وفیہا نعیدکم، اے مرن واسطے لفظ 3 کافی نے فرمایا سا مٹی چو پیدا کیتا ہے، مٹی اندر ہی جانا ہے تے رب نے مٹی چو ہی اٹھانا ہے۔ اے 3 گلا قرآن اندر اللہ نے لکھ کے ساڈے واسطے ایک دنیا دے اندر اسلام بنا دیتی ہے، مان نہ کری اپنی آساواں تے۔ بڑے بڑے خوبصورت لوگ ہاسپٹلاں دے اندر نالیاں لگیاں نے تے شفا نو ترس دے نے، رب نے تندرستی دیتی ہے۔ اے گجراں والا تو آئے ہوئے مسافر دے ہاتھ ویکھ لے، چھڈ دے پچھلی زندگی نو بھول جا، ماضی بھول جا، اگے وقت قریب ہے، اے آخری صدی پئی چل دیا، اج ہی آ جا، رب معاف کرم تے قادر ہے، جے او کفن نو معاف کر سکدا ہے سانو کیوں نہیں معاف کر سکدا؟ او قہار تے بہاب ہے، او تے کہندا تیرے اون اندر میرے بندیا دیر ہے، جدو تیری حلق اندر روح پھس گئی پھر معافی نہ منگی اللہ توبہ والا دروازہ بند کر دیندے نے۔ اور وقت اندر اللہ بڑا خوش ہوندا ہے جڑا جوانی اندر رب دے کولوں منگدا ہے، معافی منگ لے ہجے وقت ہی۔ اور کسے جج دے سامنے پیش ہوویں تے بڑے احترام نال کھڑا ہونا، موبائل بند کر دینا تے مسجد اندر آ کے 2 رکعتاں پڑھنی ہوندیاں نے، تیرے موبائل دیاں آوازیں بند نہیں ہوندیاں۔ میرے بھائیو آخری وقت پیا چلدا جے، 30 سال یا 60 سال آخری عمر جے زندگی دی، زیادہ عمراں پرانیاں ٹر گئے، اج وقت بڑا قلیل ہے، اللہ دے سامنے پیش ہو جا۔ جویں مجرم موت کولوں ڈردیاں اپنے آپ نو سلندر کر دیندا دنیا اندر، اج رات بیٹھ جا، اللہ گزر گئی جنیاں گناہ ہو گئے، بادشاہ میں بڑا حق کھادا لوکاں دا، اللہ میں چپ کے زناکاریاں کردا رہا، شراب نوشیاں کردا رہا، میں گانے سن کے میرا جسم ہل جاندا سی ڈانس کردا رہا، اللہ میں غریباں مسکیناں دے نال انہاں دا حق کھاندا رہا ہاں، اللہ جانا ہوندیاں رہیاں، میں اج تک نہیں آیا، اللہ میں اج آ گیا مینوں معاف کر دے۔ او کہندا آپ پچھلی راتی رحمت رب دی کرے بلند آوازاں، ہے کوئی معافی منگن والا میرا کھلا جے دروازہ۔ وقت لوٹ آؤ میرے بھائیوں نوجوانوں میرے بزرگوں، وقت بہت تھوڑا ہے، 1 منٹ لگدا پتہ نہیں کتھے بندہ ڈگ پینا ہے، کنے اٹھا کے تیرے قبر اندر چھڑنا ہے، کادا مان کادا غروری، وقت تھوڑا ہے، آجا رب دے در تے آجا، جیڑا بندہ طاقت دے ہوندیاں بھی برائی نہیں کردا، غلط کام نہیں کردا، میرا بادشاہ سبحانہ دے فرشتیاں نو کہندا ہے اے ویکھ میرے بندے دے کول طاقت ہے، مکان ہے، اے دے کول گڈیاں نے، ساریاں سہولتاں، اینے ایک عورت نو میری خاطر چھڈیا، جاؤ قیامت دا دن ہوئے گا، اینو میں جنت دے کے 70 حورام دا 70
70 حورم دا دلہا بنا دیواں گا. ایک عورت شراب نوشی دنیا دیاں محبتاں اپنے دل چو کٹ دے. یہ 2 دن کی زندگی ہے, اتنا اچھل اچھل کے نہ چل, یہ راستہ ہے آنے جانے کا, ذرا سوچ سنبھل کے چل. آخر دعوانا ان الحمد